حضرت امام حسین نے حضرت جبرائیل مخاطب کر کے کہا ہے کہ ہٹ ونج وے جبریلا تے نہیں ویلا تیری چھاندا او ویکھ نہ سامنے ٹبیاں تے میرا نانا ٹردا آندا تے اج مینوں او ویلا یاد پیا آوے جدو ہاتھ زلفاں وچ پاندا جے لکھوار حسین شہید ہو جاوے حق نانے دا نہیں لہندا فرمایا حسین اگر لکھوار بھی شہید ہو جائے کملی والے مصطفیٰ دا حق نہیں لے سکتا ہے حسین اگر لکھوار بھی شہید ہو جائے حضرت امام حسین نو شہید ہون لگے جدو شمر خنجر چلان لگے آئے حضرت امام حسین نے فرمایا ہوئے گا کہ ایک لحظہ میں نو قتل نہ کر تے میں کرنا استقبال میرا نانا آ گیا وچ کربل دے کن تھی زہرا کو نالے تے ہوندے بون نازک دل ماواں دے اتے قائم جگ تے مثالیں میں کو ماں دے سامنے قتل نہ کر تے شمر کچھ کریاں خیال رسول اللہ بھی میدان کربلا دے اندر آ گئے میرا ایمان تے میرا یقین تے میرا عقیدہ کہہ رہا ہے حضرت علی المرتضیٰ بھی میدان کربلا دے اندر آئے ہونگے حضرت بی بی پاک فاطمہ الزہرا بھی میدان کربلا دے اندر آئی ہونگیاں ویکھیا ہوئے گا کہ ساڈا پتر کیوں جا امتحان دے رہا ہے ساڈا پتر کیسا امتحان دے رہا ہے اے میں کوئی اپنے کولو گل نہیں کر رہا ہر کتاب دے اندر موجود ہے حضرت ام سلمہ حضرت ابن عباس نے جمعۃ المبارک والے دن 10 محرم نو نبی پاک سرکار دو عالم نو خواب دے اندر ویکھیا ہے کملی والے مصطفیٰ دی داڑھی مبارک نال گرد لگی ہوئی ہے گرد میرے نبی دل داڑھی دا بوسہ لے رہی ہے حضرت ام سلمہ نے کہا یا رسول اللہ کدھروں آ رہے ہو میرے نبی نے فرمایا ام سلمہ شہدت قتل الحسین آنفا میں اس وقت حسین دی شہادت گاہ والی جگہ تو آ رہے ہوں میں سارا دن حسین دے سنگیاں دا خون اکٹھا کردہ رہا ہوا حضرت امام علی مقام حضرت امام حسین میدان کربلا دے اندر شہید ہو گئے لیکن لوکاں دا عقیدہ جو بھی ہے ساڈا عقیدہ وہ نہیں ہے اسی ڈنکے دی چوٹ دے کہندے ہاں ساڈا امام حسین اس دنیا تے بھی کامیاب ہویا ہے آخرت دے اندر بھی ساڈا حسین کامیاب ہے لوگ کہندے نے کہ بیبیاں نے اپنے منہ تے تماچے مارے بیبیاں نے اپنے وال کھولے میں کہا نانا سجنا او کوئی میری تے تیری گھر والیاں نہیں سن او رسول اللہ دے گھر والے سن کملی والے مصطفیٰ نال محبت تے پیار کرن والے سن او تے او گھر والے سن جنہاں دے گھر دے اندر اللہ نے قرآن نازل فرمایا تے کوئی کہنا اللہ کہندا ہے کہ رئی وسدی بارش تیران دی میرا پیر آکھے سبحان اللہ جہاں وقت نماز سر سجدے وچ رکھیا تقدیر آکھے سبحان اللہ سارا بدن زخمان لے چور آہا شبیر آکھے سبحان اللہ ممتاز برادی لاش اتے ہم شیر آکھے سبحان اللہ تسی بھی بولو ذرا سبحان اللہ گلہ میرا خراب ہے تمہارا تو کوئی نہ خراب ذرا اچھا بولو سبحان اللہ جے او میدان کربلا دے اندر شہید ہو کے بھی سبحان اللہ اے جڑے اسی آج نمازہ پڑھ رہے ہیں نا اگر حسین میدان کربلا دے اندر نہ جاندے تے مسجدہ آباد جنہ دا عقیدہ بھی آباد نہ بولو جنہ دا عقیدہ ہے کہ آباد نہیں اسے ہونیاں اچھی آواز میں بولو ذرا سبحان اللہ آج میں تے تو نماز پڑھ رہے ہیں مسجدہ ساڑیاں آباد نے اے رسول اللہ دے نواسے دی قربانی ہے دوستان محترم حضرت امام علی مقام
حضرت امام حسین جدو میدان کربلا دے اندر شہید ہو گئے نماز جمعہ دا وقت ادھر حضرت امام علی مقام حضرت امام حسین نے جدو جناب والا شہید ہوئے سواری خیمے دی طرح واپس آئیے پہلے سواری تے امام حسین سوار سن لیکن ہن سواری جناب والا خالی واپس آ رہی ہے توجہ کرے حضرت امام علی مقام حضرت امام حسین میدان کربلا دے اندر شہید ہو گئے سر تن نالو جدا ہویا ہے ادھر نماز جمعہ بھی پڑھیا گیا ہے اذان ادھر بھی دیتی گئی ہے اذان ادھر بھی دیتی گئی ہے نماز ادھر بھی پڑھی گئی ہے نماز ادھر بھی پڑھی گئی ہے لیکن او نماز ہوڑ پڑھ رہے سن اے نمازاں ہوڑ پڑھ رہے سن ہائے ہائے انہاں دیاں نمازاں ہور نے انہاں دیاں نمازاں ہور نے تے لکھن والیاں نے لکھیا جناب والا جدو مغرب دا وقت